پینتی سر وٹا جائے جی عمران رضا چک دریا پیچھے ہو جائے جی پہلوان آؤ جی آؤ جی عمران رضا چکدری آؤ جی آگے نوجوان جی مبین بٹ موٹا کربی جی اگلا نوجوان پہنچو جی 1500 روپیہ جی عمران رضا چکدری آؤ ٹرافی مہر صغیر صاحب آؤ جی ساڑھے موسر مہمان مہر صغیر صاحب دے دستے مبارک جی مبین بٹ موٹا کربی 1500 روپیہ آؤ ٹرافی پہلوان قاسم خاریاں قاسم کھاری ہیں دلہ گویرات آؤ جی قاسم جلدی آؤ جی تھوڑا پتر پیشہ رہو تھوڑا پیشہ رہو جی 1500 روپیہ اور خطر ٹرافی صدام چوٹالا جی ساڑھے موسر مہمان زفر بٹ صاحب نے دستے مبارک جی ٹرافی اور انعام دیاں گے زفر بٹ صاحب تشریف لاؤ جی صدام چوٹالا آج گل رہا ایک ہزار روپیہ خوف و ٹرافی جی میرے اگلے چیف غیر مہمان خصوصی جناب ڈاکٹر بشیر احمد صاحب چودھری سابقہ ناظم یو سی کھوکھا امیدوار برائے چیئرمین اپنے دستے مبارک نام دیں گے وہی پہلوان سکلین کار پٹیا چار من دس دے وچ وینر جی سکلین سکلین پٹیے لا جو جی وہی تاڑی مار دے جی چار من یارن سر وٹا جا کے تاریخ بنانا والا نوجوان جی تین ہزار روپیہ سیکنڈ پوزیشن جناب شعیب نیاز لینا لاؤ جی شعیب جناب شعیب کنیال 2000 روپیہ ڈاکٹر صاحب میرے اگلے چیف دل مہمان خصوصی قابل عزت موسم بزرگ لیڈر جناب تاڑیوں کے نال میرے موسم کا استقبال جناب چودھری خادم حسین صاحب ایم این اے کرمالا تاڑیاں مار دے میرے موسم بزرگ لئی وہی پہلوان صدف ٹالر آئیاں صدف ٹالر آئیاں جی سیکنڈ پوزیشن ٹرافی دیو جی صدف ٹالر آئیاں ضلع گجرات جی 4000 روپیہ سیکنڈ پوزیشن ٹرافی دست مبارک جناب چودھری خادم حسین صاحب ایم این اے کرمالا تاڑیاں مار دے دوا صدف دے نال جی 1000 روپیہ چودھری وہی صاحب دی طرفوں وہی آج دے اس پورے میلے دے رونق بلکہ اس پنڈال دا اس پیڑ دا چیمپئن 2014 دا ریکارڈ بنانے والا نوجوان تاڑیاں دے نال استقبال پہلوان چودھری خرم فخر پنڈال جی تاریخ ریکارڈ 4 بنن دی سر بٹا جی تاڑیاں مار دے تباہ پانچ ہزار روپیہ خوبصورت ٹرافی جی 5000 روپیہ چودھری وحید گجر صاحب وہی چودھری زیغم توقیر پوٹھا یوکے چودھری آصف جاوید بڈال یوکے چودھری واجد گلستان بڈال یوکے چودھری راشد جاوید بڈال یوکے چودھری ساجد لطیف بڈال یوکے انہا پنجاں پائیاں دی طرفوں موبلگ 50000 روپیہ تاڑیاں مار دے نمبر ریکارڈ بنان دا جی 50000 روپیہ چودھری خادم صاحب دے دستے مبارک وہی چودھری محمد فیاض صاحب بدھو چاکلے ساڈے ریفری
وہی سربرست والا پہلوان چوہدری قدیر صاحب چٹالو نے طرف 2000 روپے جی پہلوان خرم نو جی بسم اللہ الرحمن الرحیم میں ساری انتظامیہ نو شاکرین نو اور پہلوانا نو دلی مبارک بات دینا اور انشاءاللہ تعالی امید کرنا کہ اگلے سال اس سے زیادہ ٹپن گے لیکن ایک گل جیڑی طالبان دی تسی کر لیو اے اس طرح کتھوں آندی ہے انہاں نوں قید کرانے طالبان بننا ساڈا ملک دا کاکھ نہیں جڑیا سی نا طالبان بنان دیو وہی پہلوان چودھری زبیر صاحب آف نکودر ان طرف بھی 5000 روپیہ خرم لئی نام ہے جی وہی پہلوان چودھری قدیر چوٹا لاؤ جی اسی اپنے محسن بزرگ دے بہت سارے شکر گزار جی جنہ قیمتی ٹائم کڈیا تے ساڈے میلے دی رونق بدائی جی قدیر چوٹا لاؤ جی چودھری قدیر چوٹا لاؤ جی چودھری قدیر چوٹا لا کدھر گئے نا چودھری قدیر آ جا جلدی ڈاکٹر صاحب اے چودھری قدیر صاحب نو انعام دیو جی اے چودھری قدیر آ گیا ادھر ادھر پہلوان چودھری زبیر صاحب نمبردار احسن نواز صاحب انہاں طرفوں جی ٹھیک ہے جی 2000 قدیر نو مل گیا استاد محترم چودھری زبیر صاحب یار پیڑ تک لو کرو جی داؤد خان صاحب کی طرفوں جی 1500 روپے جی پہلوان خرم نو انعام تھوڑا تھوڑا لالا پیچھا وہاں پیڑ کھولا کرو اچھا جی اور جی اور جناب آئی نمبردار احسن صاحب کی طرف بھی چودھری عابد صاحب نے کوتر انہوں نے مبارکباد 2000 روپے جی خان داؤد خان صاحب نو مسا تاڑیاں مار رہے ٹرینر دی کلاب دے ماشاءاللہ انہاں لئی جی مبارکباد انعام جی جناب سب تو پہلے میں برادر خرم چودھری گلزار احمد صاحب اہلیہ نے ککڑ کلانا دل نہیں عطا کری تو مشکور ہاں کہ انہاں اس جوان نے اتنا کھڑا رکھا نئی تاریخ رقم کی تھی اس حوالے نال میں خصوصی گل جڑی ہے وہ اپنے دوستاں بالخصوص اپنے فین کلب نے گوش گزار کرنا چاہنا کہ مرزا نصرت بیگ صاحب موٹا آف موٹا غربی آل مقیم لنڈن یو کے او جناب انہاں نہایت مہربانی ہے کہ انہاں چودھری خرم پہلوان نو اپنا کلب پی ایم جی نی ممبرشپ نال نوازیا خرم پہلوان اور اسی اس نے سپورٹرز دل نہیں اتھا کرائیاں تو مرزا نصرت بیگ صاحب نے نہایت ممنوع شکور ہاں جڑے خرم نے ہیڈ کوچ مقرر ہوئے نہایت مہربانی بہت شکریہ کال کتیاں دی پیڑی تے کوئی بزرگ میں ملین تے بابا جی ساڑھے سنڈے ہی بڑا زور ہے چودھری رحیم سرکار گجر صاحب آپ نے ٹین جی انہیں دی مکمل ٹیم دی طرفوں خرم تیرے لی 1000 روپیہ مبارکباد جی بھائی چودھری فیاض صاحب ساڑھے آئے دے موسم ریفری تشریف لیاؤ جی اے رستہ دیو جی اگر بہت مہربانی بہت شکریہ جی جی ڈاکٹر صاحب دے دستے مبارک جی آج ریفری صاحبان پہلوان چودھری محمد فیاض صاحب اٹھو چک خوبصورت ٹرافی وہی اگلی ٹرافی اناؤنس ہوتی جی ڈاکٹر صاحب دے دستے مبارک جی بہت مہربانی بہت شفقت
فهيم بات فهيم بات صاحب فهيم بات ادرگا ہو جی بہترین انتظامیہ جی موسم نوید کدھر ہے جی آو جی پتر آو جی امیدوار جنرل کونسلر جناب چودھری ارشد محمود صاحب بھائی گل سنو ایک بڑی چودھری نعیم سلطان صاحب ساڈے گراؤنڈ دے انچارج بلکہ آل کنٹرولر کھڑا لو جی 500 روپیہ اے مبارک باد ہی ہے جی لو جی 500 روپیہ اور مبارک باد ہے جی اچھا کھڑا کرا دے جی اور کوئی ٹرافی رہ گئی جی جی ڈاکٹر صاحب جی ممبر صاحب جی چودھری ارشد صاحب ساڈے امیدوار جنرل کونسلر جی ڈاکٹر صاحب دے دستے مبارک چیئرمین صاحب دے دستے مبارک ٹرافی بس جی یار تاری فخر اقبال صاحب جی بس ٹھیک ہے جی آخری شیر دے نال الوداع پھر مل لے زندگی دے یار کی کر دیو اج کٹھے ہاں کل لکھڑ جاسا تسا پیار جو دیتا سدا یاد رہسی اج کٹھے ہاں کل لکھڑ جاسا تسا پیار جو دیتا سدا یاد رہسی میں رواں تے پویں نہ رواں اے گلشن تیرا ٹھیکیدار گلزار سدا آباد رہسی زندگی موت دی کھیڈ مکڑی نہیں جد تک کہ دنیا آباد رہسی اج مریے تے پل کے دن دوجا پھر کنو سجنا دی یاد رہسی الف اج دی رات سوہاگ والی پل کے رب جانے کیڑا رنگ سی الف اج دی رات سوہاگ والی پل کے رب جانے کیڑا رنگ سی تسا پتے نے سامان مسافری دے ساڈا کلا کلیوڑا سنگ سی ایک گل تو سوچا جڑی یاد رکھا تسم بعد دل بہو تنگ سی او میلے ویرا چودھری گلزار قسمت دے کتے شما تے کتے پتنگ سی پاکستان زندہ باد بنانی جی سپیشل جرمانہ لائٹ ہے پیچھے لیا